دا ایک فرمان علی شان حضور فرمائے بنی اسرائیل دا شخص ہے وہ کو جنگل دے وچ ٹردا وچ ترہ لگ گئی ہے. آپ نے فرمایا بنی اسرائیل دا شخص ہے جنگل وچ ٹردا ودے بھوک لگ گئی ہے ترہ لگ گئی ہے پانی گلے نے ایک جاتے پرندہ کو منڈلا دایا ڈٹھس پرندہ کو دایا ڈٹھس اتھا پہنچے ایک کنویں جتا پانی ہے لیکن پانی تھوڑا چھکائے اپنی جتی دنال تلے جتی سٹ کے جتی سٹن تو بعد پانی کٹن تو بعد آپ پی گدس جنا پانی پی گندے واپس آن لگ دے دین پو دیئے ایک کتا ہے پیاس دی وجہ تو ترہ دی وجہ تو زمین کھڑا چٹیں دے. حضور فرمائے بنی اسرائیل دا شخص ہے میری امت دا نہیں موسیٰ علیہ نبینا علیہ السلام دی قوم دا شخص ہے کنویں دے وچ لاون تو بعد پانی پیون تو بعد کتے دے نگاہ پیس اونی ترہ دیکھ کے دل دے وچ رحم پیدا تھی گئے آکے جیوے میں ترہ دا بڑھایا حامی جیوے میں کو ترہ لگی ودی ہے شاید کتے کو بھی میں ترہ لگی ہے. حضرت نبی علیہ السلام فرمایا جیوے اپنے واسطے جتی تلے لہا کے پانی بھریا ویسنا فرمایا لجپال کریم نے او جتی زمین ایوے جتی لہا کے کنویں دے وچ سٹی اس وال پانی بھر کے کتے دے اگو ایویں جو کیتے سب کتا پانی پیون لگ گئے پانی پیون تو بعد اللہ جو ایویں نگاہ کر کے لٹا ہے وال ٹور پائے اپنا راگل کے اللہ رب ذوالجلال دی ذات کو اتنا رحم تے کرم تھے اللہ نے بنی اسرائیل دے شخص دی گناہاں دی معافی بھی دے چھوڑی ہے اللہ نے جنت بھی عطا فرما چھوڑی. صحابہ نے عرض کی تھی سونا کیا جانورہ نالوی اچھا سلوک کرن نال رب جنت بھی دے دے کیا اللہ رب ذوالجلال بندے دے گناہاں دی معافی عطا کریں دے. لجپال کریم نے فرمایا اے میرے صحابہ جیڑا بھی بندہ زیرو نال جیڑے وچ اللہ نے جان رکھی ہے اندے نال پیار کرے اور اندے نال حسن سلوک کرے رحم دلی نال پیش آوے رب ذوالجلال اندی مغفرت کر چھوڑے دے. امام غزالی